وی ٹیڈی، پنڈ میں آ گیا۔ ہاں جی۔ تے بڑے عرصے بعد میں آیا۔ ہاں جی۔ تے الیکشناں دے دن نیں سر تے۔ ہاں جی۔ تے فیر لے کیوں ادھارے میرے کول؟ او مینوں لوڑ سی، میں تاں لئے سن۔ ہاں بھئی دوستا۔ او کی صاحب؟ او اٹھاؤ۔ سلام۔ آ بندے دی تحقیقات کرنی سی۔ کیہڑا بندہ جی؟ چوہدری دے ڈیرے تے بیٹھا جی، آ جاؤ جی۔ چلو وکھاؤ۔ چوہدری ہویا۔ لے وی جیدیا، توں بڑا مینوں تنگ کیتا سی، اج میں وی تیرا مکو ٹپا دتا نا چوہدری کولوں۔ او 500 روپیہ چوہدری، ہائے ہائے۔ تسی تاں میرا دفاع ہی نہیں کیتا۔ چوہدری صاحب، تسی حکم ہی نہیں کیتا۔ او لکھ لعنت یار سارے مار۔ لے وی ٹیڈی، پنڈ میں آ گیا۔ ہاں جی۔ تے بڑے عرصے بعد میں آیا۔ ہاں جی۔ تے الیکشناں دے دن نیں سر تے۔ ہاں جی۔ تے منشی کتھے اپنا؟ منشی جی آ جاندا، ایدھر نوں گیا۔ منشی نوں آواز دے، بلا اوہنوں۔ منشی، آ منشی۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چوہدری صاحب؟ کی حال ہے منشی، ٹھیک ہے؟ خیریت جی، دعاواں الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ای؟ بالکل جی ٹھیک۔ تیرا کم اک۔ جی۔ توں پنڈ جانا۔ ہاں جی۔ تے پنڈ چ اعلان کرا کے آ، جنہوں وی کوئی مسئلہ مسائل ہووے، اوہ ایتھے ڈیرے تے آ کے میرے نال رابطہ کرے۔ ٹھیک ہے، جو وی فیصلہ ہو ایتھے ہی ہوئے گا۔ ایتھے ہی ہوئے گا۔ اعلان کر دیاں۔ جا۔ ہاں جی، اک ضروری اعلان سنو جی۔ چوہدری پھنے خان نوں اج اعلان کیتا جاندا ہے پورے پنڈ آلیاں نوں، نال دوسرے پنڈ آلیاں نوں وی، کہ جو وی فیصلہ ہے تہاڈا لڑائی جھگڑے دا یا کوئی وی مسئلہ ہے تے کسے نوں، چوہدری آپدے ڈیرے تے آ گیا ہے باہروں، ٹھیک ہے، تے لہٰذا آ جان، اپنے فیصلے کروا لین۔ چوہدری پھنے خان نوں اعلان کیتا جاندا ہے، جتنے وی حضرات نیں سارے ڈیرے تے آ جاؤ۔ اعلان ختم ہویا۔ ہیلو، کی گل اے؟ میرے پیسے دے کھوریا۔ کیہڑے؟ جیہڑے میرے کول ادھار لئے ای۔ تے میرے کول ہیگے نہیں تے۔ تیرے کول کیوں نہیں ہیگے؟ اگر نہیں ہیگے سی تے فیر لے کیوں ادھارے میرے کول؟ او مینوں لوڑ سی، میں تاں لئے سن۔ مینوں کفوریا پیسے دے دے، چنگا نہ لڑائی ہوئے گی اج۔ او یار، کم کاج ہیگا کونی، بچدی کوئی شے نہیں شام نوں، میرے کول نہیں ہیگے پیسے ہیگے۔ تیرے کول کیوں نہیں ہیگے؟ میرے کول پیسے نہیں ہیگے، جدوں ہوئے میں دے دیاں۔ تیرے کول کفورے اج لے کے جانے۔ میں تینوں کہہ دتا ای، فیر جدوں ہوئے میں تینوں دے دیاں گا۔ اک ضروری اعلان سنو جی۔ چپ کر، اعلان۔ چوہدری پھنے خان نوں اج اعلان کیتا جاندا ہے پورے پنڈ آلیاں نوں، نال دوسرے پنڈ آلیاں نوں وی، کہ جو وی پوریا۔ ہاں۔ چوہدری نے اعلان کرتا ای، ٹھیک ہے؟ اچھا۔ اج توں چوہدری دے ڈیرے چل تے اوتھے تیرا میں فیصلہ کراں، توں پیسے دے گا کیوں نہیں دے گا؟ چل۔ ہاں بھئی دوستا۔ او کی صاحب؟ او اٹھا اٹھ۔ کی صاحب؟ اٹھ اٹھ۔ او میرا مرغا توں چوری کیتا ہے۔ کیہڑا تیرا مرغا؟ مرغا میرا، 50,000 دا مرغا توں چوری کر لیا ہے۔ کتھے؟ کتھے؟ مینوں اوہ بچے نے دسیا، چاچے نے چوری کر لیا مرغا تیرا۔ اچھا، کیہڑا تیرا مرغا چوری کیتا؟ او توں میرا مرغا چوری کیتا ہے۔ مینوں بچے نے دسیا۔ میں نہیں کیتا۔ اوہنے کہیا چاچا کیہڑا نہیں اوہ بڈھا، اوہ مرغا تیرا چوری کر کے لے گیا۔ جیہڑا تینوں آہندا ہے۔ میرا۔ جا، نہیں میں دیندا، جا میرے کول جیہڑا کچھ ہوندا۔ چلو ٹھیک، کل فیر چوہدری دا اعلان ہویا، میں اوتھے جانا، میں اوہنوں دسنا۔ جا میں کر لیا چوری، جا جیہڑا کچھ ہوندا ہے کر لا۔ چلو ٹھیک ہو گیا، میں چوہدری دے کول جانا۔ چوہدری کول جانا ہے۔ ہاں جی۔ چل میں وی چلنا۔ چل آیو۔ چوہدری چل۔ چلو۔ چلو، چلو، آؤ چوہدری کول۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چوہدری، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کی گل ہے بچیو، کی رولا؟ چوہدری، ایہنے نا میرا مرغا چوری کر لیا 50,000 دا۔ ایہہ مندا نہیں پیا۔ بچے نے مینوں دسیا بھئی چاچے نے مرغا چوری کیتا ہے۔ تیری زبان لڑکھڑاندی پئی ہے۔ کیوں؟ تیرا مرغا چوری ہویا؟ ہویا۔ جی۔ تیری اوہناں بارے کی رائے؟ ایہہ جی ہے تے میرا محلے دار، مرغیاں وغیرہ تے ایہنے رکھیاں ہوئیاں سن۔ میں بڑی دیر بعد آیا۔ ہاں جی، ہاں جی، چوہدری صاحب۔ مینوں کوئی اینا علم نہیں، تسی ایتھے رہندے ہو۔ ایہہ بندے دا پتہ لوا، بندہ لڑکھڑاندا پیا۔ ٹھیک ہو گیا۔ تے مینوں لگدا ہے کہ ایہدے چ ویل ہے کوئی۔ ٹھیک ہو گیا۔ کوئی وی بندہ ایہدے خلاف کوئی وی جھل جاوے تے اوہنوں لے کے آ۔ ٹھیک ہو گیا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ آ بندے اک دی تحقیقات کرنی سی۔ کیہڑا بندہ جی؟ چودھری دے ڈیرے تے بیٹھا جی، آ جاؤ جی۔ چلو وکھاؤ۔ ایہہ اوہ بندہ اے جی، جیہڑا کہندا میرا 50,000 دا مرغا چوری ہویا۔ ایہدی تحقیقات واسطے تہاڈا محلے دار اے تے دسو۔ ایہہ بندہ تاں چور آ، آپ چور ڈکیت اے تے چوریاں کردا۔ ایہہ دو نمبر بندہ اے۔ ایہہ دو نمبر بندہ۔ ایہہ تے چودھری کول فیصلہ لے کے آیا کہ بھئی جیہڑا اگلی نا اپنا دوسرا، ایس بندے نے مرغا میرا 50,000 دا چوری کیتا۔ پاکستان دا 50,000 دا میرا مرغا تے چوری کیتا، میں نا میں نہیں کیتا۔ میرا مرغا چوری کیتا، بچے نے مینوں دسیا۔ اوئے ایہہ تاں آپ چور آ، ایہدی اگواہی میں کی دیاں چودھری صاحب، ایہہ چور آ بندہ۔ ٹھیک اے جی، ٹھیک۔ ٹھیک اے جی، ٹھیک۔ ہاں بھئی۔ میرے بچے نے دسیا میرا مرغا ایہدے کول اے۔ میں تینوں کہیا سی سیکرٹری، ایہنوں لمیاں پا لے۔ ہاں جی، ایہہ بالکل لمیاں دے قابل ہے کہ نہیں؟ بالکل صحیح۔ دو بندے بلا۔ ہاں جی۔ لمے پھڑ تے ایہدے اتے برسا۔ ٹھیک ہو گیا۔ چھیتی کر۔ دیکھ لو چودھری صاحب، جس طرح تہاڈا فیصلہ۔ ٹھیک اے، ٹھیک اے، پھڑ لمے پا، ایتھے پا۔ توں کہندا میرا 50,000 دا مرغا چوری ہویا، جوان۔ ہاں، میرا مرغا چوری ہویا۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، بہہ ایتھے بہہ۔ چودھری دے آرڈر توں بغیر ڈیرے توں جانا نہیں باہر۔ ٹھیک ہو گیا۔ لے وی جیدیا، توں بڑا مینوں تنگ کیتا سی، اج میں وی تیرا مکو ٹھپا دتا نا چودھری کول۔ چودھری صاحب، تہاڈے آرڈر دے پابند، جس طرح تسی کہیا سی، ایہدی شترول اوس طرح کر دتی جی۔ ہن سکون ہویا ای؟ چودھری، تسی مینوں ناجائز مروایا، یا اللہ تینوں چپیڑاں مروائے۔ او چل ڈیرے توں باہر نکل، چل۔ کڈھ اوہنوں باہر۔ ٹھیک ہو گیا۔ آ جا چودھری کول، چل، چل، چل۔ چل۔ توں زیادہ ڈرامہ بنایا اے۔ السلام علیکم جی۔ تھلے بہہ، تھلے بہہ۔ وعلیکم السلام۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ چودھری صاحب، ایہہ میرے پیسے نہیں دیندا پیا، لے کے میرے کول کھا گیا تے ہن پیسے نہیں دیندا میرے۔ ہاں بھئی، توں ایہدے پیسے دینے نیں؟ چودھری صاحب، دینے نیں، پر میرے کول ہے نہیں تے۔ یا تاں ایہنوں 100 روپیہ دے دے۔ اچھا۔ تے یا ایہدے کولوں چنڈ کھا لے۔ میرے کول 100 روپیہ کوئی نہیں ہیگا۔ اٹھ چھتو، ایہنوں اٹھ کے چپیڑ مار۔ چل آ جا ہن توں۔ ٹھیک اے چودھری صاحب۔ آ واپس آ۔ چھتو واپس آ۔ ہاں جی چودھری صاحب۔ توں ایتھے بہہ۔ اچھا۔ چل اٹھ، نکل۔ ایہہ چھتو دے پیسے تے۔ موبائل وی ہیگا، 100 روپیہ وی ہیگا۔ یار، میں ایویں چنڈ کھا بیٹھا، 100 روپیہ نہیں دتا۔ چل فیر چودھری کول ایویں ہی چلدے آں۔ ہاں، ٹھیک اے، اوکے۔ اچھا جی صاحب، 100 روپیہ، جیہڑی ایہنے مینوں چنڈ ماری سی۔ آ پھڑ 100 روپیہ۔ اے چودھری صاحب، ویکھ لو، ایہہ کھیڈ کھیڈن ڈئے ساڈے نال۔ بس 100 روپیہ تینوں دے دتا، تینوں چنڈ پے گئی۔ اچھا۔ اوئے، 500 روپیہ لبھ گیا۔ او، 500 روپیہ لبھ گیا۔ چودھری، ہائے، ہائے۔ نو، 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 نو۔ صاحب، فیصلہ بڑا زبردست تسی کیتا اے۔ ہاں، ایویں کرنا فیصلے۔ اوئے، ایہنوں کیوں ماریا ای ہن فیر؟ چودھری صاحب، 1 منٹ۔ او توں مینوں وی ماریا۔ 300 تسی رکھو، 200 ایہنوں دے دیو۔ 300 روپیہ۔ چودھری صاحب، ایہہ کی سی؟ 300 مینوں دے دے، 200 توں رکھ لے۔ 300 تینوں دے دیواں؟ چودھری صاحب پھڑو، ایہہ تسی 500 تسی رکھو۔ او تسی تاں میرا دفاع ہی نہیں کیتا۔ چودھری صاحب، تسی حکم ہی نہیں کیتا۔ او لکھ لعنت یار، سارے مار۔ چودھری صاحب، تسی آرڈر ہی نہیں دتا سی۔